کونین دیوالی فرما دنے اللہ نے 50 نمازاں دا تحفہ دیتا کملی والے فرما دنے میں نمازاں دا تحفہ لے کے آ رہے سارے نے یاد واپس آ رہے اللہ دے نبی موسیٰ کلیم 6ویں آسمان تے ملے بار بار کہتے نے واپس جاؤ میری امت دے اللہ دے 2 نمازاں فرض کی تھی انہاں 2 بھی نہ پڑھیاں عرض کی تھی کملی والے معافی دے دیں اللہ نے 45 نمازاں دے دیتیاں 5 معاف کر دیتیاں پھر گئے پھر آئے پھر گئے پھر آئے حضرت موسیٰ بھیج دے رہے میرے آقا واپس جاندے رہے ہر چکر تے اللہ 5 نمازاں دیا معافیاں دیتا رہے نوجوانوں جڑے بلے 9 چکر لگائے 45 معاف ہو گئیاں 5 رہ گئیاں موسیٰ نے فرمایا پھر جایا جے فرمایا میں ٹرتے جاواں اللہ نے 5 بھی معاف کر دینیاں پر میں نو حیا ہوندی ہے اللہ نے کہنا سونیا تیرے غلام 5 بھی نہیں سن پڑھ سکدے ہن جدوں 5 لے کے میرے آقا واپس آ رہے خیال آیا یا اللہ 50 سن 5 رہ گئیاں اللہ فرمایا کملی والیا جا کے غلامانوں میرا پیغام دے دیویں 50 دا صفر اساں رکھ لے آئے 5 توانوں دے دیتے ہیں 5 پڑھ پڑھ کے بھیج دے رہے آجے اسی صفر لگا کے 50 بنا کے رکھ دے رہا الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله گونج فاد والصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اس رات دے تارے دس دینے اس رات دے تارے دس دینے اج عرش سجایا جانا ہے اس رات دے تارے دس دینے اج عرش سجایا جانا ہے غاراں وچ رومن والے نو مہمان بلایا جانا ہے
غاراں وچ رومن والے نوں مہمان بلایا جانا ہے اس رات دے تارے دس دینے صفا بن کے کھلونا نبیاں نے رامل کے بینا ولیاں نے صفا بن کے کھلونا نبیاں نے رامل کے بینا ولیاں نے محبوب دا سارے عرشیاں نو دیدار کرایا جانا ہے اس رات دے تارے دس دینے اج عرش سجایا جانا ہے غاراں وچ رومن والے نوں مہمان بلایا جانا ہے اس رات دے تارے دس دینے اج مکھیوں ٹر پہ دو راہی ایک جبریل تے دو جا رب دا ماہی مکھیوں ٹر پہ دو راہی جبریل تے دو جا رب دا ماہی ایک سدرا تیرے جانا ہے دوجا کون بلایا جانا ہے ایک سدرا تیرے جانا ہے دوجا کون بلایا جانا ہے اس رات دے تارے دس دینے اج عرش سجایا جانا ہے غاراں وچ رومن والے نوں مہمان بلایا جانا ہے اس رات دے تارے دس دینے اللہ خالق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اللہ تعالیٰ رب العزت دا بے شمار شکر کہ اس مالک کائنات نے زندگی ایک مرتبہ پھر سانو حضور علیہ السلام دی معراج شریف والی رات وکھنی نصیب فرمائی ہے اج رات جڑی آ رہی وہ بڑی نصیباں والی رات ہے بڑی بختاں والی رات ہے اس رات نو نبی کریم علیہ السلام نے اپنے رب نال ملاقات کر کے میری اور تہاڈی بخشش دا سامان بنا لیا اج رات گناہگاراں دی موجاں دی رات ہے کہ رسول کریم علیہ السلام نے اج دی رات اپنے رب نال میٹنگ کر کے اپنے رب نو گناہگاراں دی بخشش واسطے منا لیا
گرامی قدر حضرات، نبی کریم علیہ السلام دی معراج شریف دا تذکرہ اور ذکر بے شمار مرتبہ تسی میرے کولوں اور دیگر علماء کولوں خطبہ کولوں سن دے ہو۔ ایک نشست دے اندر نبی کریم دی معراج شریف دا واقعہ بیان کرنا چونکہ مشکل ہے، بڑا طویل واقعہ ہے۔ میں اج آپ احباب نو بس یہ دسنا ہے کہ حضور دا معراج تے جانا بھی کمال ہے، پر حضور دا معراج تو آنا بھی کمال ہے۔ اج میرا خیال ہے کہ نبی پاک دی معراج تو واپسی دا ذکر کر گئے۔ معراج تے جانا تے روز بھی اسی سننے ہیں، پر اج واپسی دا ذکر کریے کہ نبی کریم علیہ السلام جدو معراج تو واپس آئے تھے وہ کیسا منظر سی۔ اور قرآن مجید اندر صرف اللہ نے حضور دی معراج تے جاون دا ذکر نہیں فرمایا، حضور دے آؤن دا بھی ذکر فرمایا ہے۔ تو یہ دا مطلب ہے کہ حضور دا جانا بھی معجزہ ہے تے نبی پاک دا آنا بھی معجزہ ہے۔ سورہ بنی اسرائیل دی آیت مبارکہ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی، اس آیت مبارکہ جو حضور دی زمینی معراج دا ذکر ہے، مگر سورۃ النجم دے اندر حضور دی آسمانی معراج اور واپسی دا بھی تذکرہ ہے۔ میں جڑی آیت مبارکہ پڑھی، اس آیت چ رب تعالی نے ارشاد فرمایا والنجم اذا ہوا، فرمایا قسم منو ستارے دی۔ حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ ارشاد فرماتے ہیں کہ اس نجم تو مراد میرا نانا مصطفیٰ ہے، یعنی اللہ فرماتا اے میرے ستارے محمد منو تیری قسم ہے۔ ارشاد فرمایا والنجم منو قسم ستارے دی اذا ہوا، ہوا تو مراد زمین وال اترنا، کسی اونچائی تو زمین وال اترنا، انہوں ہوا عربی دے اندر کیا جاتا ہے۔ ارشاد فرمایا والنجم اذا ہوا، ستارے محمد دی قسم جدو زمین وال اتر دائے۔ اس آیت مبارکہ جو حضور دی معراج تے جان دا بھی ذکر ہے تے آن دا بھی ذکر ہے، چونکہ ستارے بلندی تے ہوندے نے، بلندی تو مراد معراج مصطفیٰ ہے۔ یعنی اللہ نے فرمایا والنجم، اے میرے ستارے محمد تیری بلندی دی قسم، تیرے عروج دی قسم، یعنی تیری معراج تے جان دی قسم، اذا ہوا جدو او اتر دائے۔ یعنی اللہ نے اس آیت مبارکہ جو حضور دے جامن تے حضور دے آمن دا ذکر فرما دیتا۔ ہوا تو مراد بعض علماء نے فرمایا کہ معراج شریف تو واپسی ہے، اور بعد نے ارشاد فرمایا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی معراج ہے، تے بعد نے فرمایا ان تو مراد حضور دا میلاد ہے، یعنی تیری معراج دی بھی قسم ہے تے تیرے میلاد دی بھی قسم ہے۔ یا دوسری مراد کی لے لو، فرمایا کملی والے تیرے معراج تے جان دی بھی قسم ہے تے تیرے معراج تو آمن دی بھی قسم ہے۔ یعنی معراج دا ذکر بھی ہے، میلاد دا ذکر بھی ہے، اور معراج تے جامن دا ذکر بھی ہے تے آمن دا ذکر ایکو آیت وچ اللہ نے سارا بیان فرما دیتا۔ ارشاد فرمایا والنجم اذا ہوا، قسم ستارے محمد دی۔ ارشاد فرمایا ما ضل صاحبکم وما غوا۔ اس سورہ نجم دی ابتدائی آیات بینات دا مطالعہ تو انہوں دی تفسیر بیان کریے، تفصیل بیان کریے، تو اشارہ ذکر ملتا ہے کہ نبی کریم علیہ السلام معراج شریف تھے کن کن مراحل جو گزرے۔ نبی کریم علیہ السلام فرماتے ہیں کہ جدو میں سدرۃ المنتہا تو اگے گیا نا، چونکہ جبریل رک گیا، ایک جگہ ایسی آئی کہ حضور نے فرمایا اتھے براق بھی رک گیا۔ فرمایا اتھے جا کے براق بھی رک گیا، تے حضور نے فرمایا ایک سبز رنگ دا تخت آیا جدہ نام سے رف رف، ادھی رفتار براق نہ لو بھی تیز ہے۔ اعلی حضرت فاضل بریلی امام اہل سنت رضی اللہ تعالیٰ نے فرماتے نے رف رف تیرا فر فر گیا، رف رف تیرا فر فر گیا۔ کون ہے دیوالی فرماتے نے میں ہزاراں میلان دا سفر تے ہزاراں سالاں دا سفر رف رف تے کیتا۔ سید عالم فرماتے نے پھر ایک ایسا مقام آیا کہ اتھے رف رف بھی رک گیا۔ رسول کریم فرماتے نے پھر میں پیدل سفر کیتا، ہزاراں سال دا سفر میں نور چکیتا۔ انہوں پنجابی دے اندر آسان کر کے سمجھاواں،
تو قرآن مجید وچ اللہ نے فرمایا یوم نطوی السماء کطی السجل للکتب. انہوں صوفیاء دی زبان وچ کہندے نے طی زمانی. یاد رکھے گا طی دا معنی ہے کہ کسی چیز نو لپیٹ دینا، کسی چیز بکھری ہوئی نو سمیٹ دینا. اے تسی کتاباں لے لو 200 یا 400 کتاباں لے لو، انہوں نے بخیر دیو تو کتنی جگہ گھیر لیندیاں نے. پر انہاں کتاباں نو جدو کسی الماری چ سیٹ کر دیے تو تھوڑی جی جگہ وچ ساری کتاباں آ جاندیاں نے. انہوں کہندے نے طی عربی دے اندر، یعنی کسی چیز بڑی نو تھوڑا کر کے سمیٹ دینا. طی دی علماء تے صوفیاء نے بڑی قسمہ بیان کیتی ہیں، طی زمانی، طی مکانی، طی لسانی. طی مکانی تو مراد ہے کہ آسان الفاظ تو تھوڑا عرض کر دے ماں. مکانی تو مراد ہے کہ 2 مکانہ دے اندر، 3 مکانہ دے اندر، 4 مکانہ دے اندر ایک ہی شخصیت، ایک ہی چیز دا این وقت موجود ہونا. جس طرح کہ اسرائیل ایک وقت ہزاراں لوگ دنیا چ مر جاندے نے تے اسرائیل روح قبض کر دے. ادا مطلب ہے اسرائیل ایک ہے پر ہر مقام تے موجود ہے، ہر مقام تے موجود ہے. انہوں کہندے نے طی مکانی. ایک ہوندی ہے طی زمانی، یعنی اللہ زمانے نو لپیٹ دیندا ہے کہ جس طرح اصحاب کہف کتنی دیر تک ستے رہے، پر جدو اٹھے تے ایک دوجہ نو کہنے لگے کہ انج لگدا ہے جویں ایک دن یا تھوڑا جا حصہ ستے ہیں، حالانکہ اتھے سینکڑوں سال گزر گئے. ادا مطلب ہے کہ انہاں واسطے اللہ نے زمانے نو لپیٹ دیتا. انہوں کہتے ہیں طی زمانی جی میں معراج دی رات حضور لی زمانے نو لپیٹ دیتا گیا. اور ایک ہوندہ طی لسانی، انسان دی زبان تے الفاظ نو لپیٹ دیتا جاندہ ہے. جو نبی کریم علیہ السلام دے بارے حضرت ابو بکر صدیق فرماندے نے کہ حضور 2-4 لفظ ہی بول دے سن تے انہاں 2-4 لفظاں دی اتنی اہمیت ہوندی سی تے تفصیل ہوندی کہ کتاباں ہزاراں لکھاں کروڑاں تے ارباں خرباں لکھیاں گئیاں، پر رسول کریم دے لباں دے لکھنے ہوئے لفظاں دی کوئی تشریح مکمل بیان نہیں کر سکیا. یہ مطلب ہے طی لسانی. تو اتن طی دیاں قسمہ علماء نے مفصل بیان فرمائیاں. اگر یہ تفصیل بیان کریے تو وقت درکار ہے. شب معراج اللہ نے اپنے محبوب نو طی مکانی، طی لسانی، طی زمانی تینوں عطا فرما دیتی ہیں. یعنی نبی کریم علیہ السلام ہزاراں سالاں دا سفر ایک لمحے تو بھی پہلے کری جا رہے، نور دی رفتار تو بھی تیز جا رہے. گرامی قدر حضرات رسول کریم علیہ السلام فرماتے نے پھر آگے اندھیرا آ گیا. میں اندھیرے چ کئی ہزار سال دا سفر کیتا. اچانک نبی کریم فرماتے نے کہ اندھیرے چ میرا دل گھبرا گیا. رسول کریم فرماتے نے جدو میں گھبرایا تے اچانک میں ابو بکر صدیق دی آواز آئی. تسی سبحان اللہ گھر جا کے بولیو. اتھے جتھے رف بھی کوئی نہیں، براق بھی کوئی نہیں، جبریل بھی کوئی نہیں، جتھے کوئی بھی نہیں، جتھے نہ مکان ہے، نہ مقام ہے، نہ زمان ہے، کچھ بھی نہیں. اتھے زمانہ بھی نہیں، اتھے وقت بھی نہیں. اتھے حضور فرماتے نے میں نے صدیق دی آواز آئی. تے آواز کی آئی کف یا محمد فإن ربک یصلی. اب آدھی آئی کہ محمد ذرا رک جو تو ہاڈا رب یصلی تو ہاڈے تے درود پہ بھیج دے. نبی کریم فرماتے نے یصلی اللہم صلی علی محمد. عربی دے اندر صلاۃ نماز نو بھی کہندے نے تے درود نو بھی کہندے نے. حضور نے فرمایا کہ مینوں خیال آیا کہ رب تے نماز نہیں پڑھدا تے یہ کیڑی یصلی ہے. حضور فرماتے نے میرے ذہن چ فوراً ڈالیا گیا کہ یصلی تو مراد ہے کہ اللہ تواڈے تے درود و سلام پہ پڑھدا ہے. شب اسرا کے دولہ پہ دائم درود. اجازت ہوے تے پڑھا. تھوڑا جا اونچا بولو. آج حضور دی معراج شریف ہے بھائی. آج تے ساڈی گناہگاراں دی موج دا دن ہے. اونچا سبحان اللہ سارے ہاتھ چک کے بولو. اعلی حضرت فاضل بریلی نے اس منظر نو جب بیان فرمایا. آپ فرماتے نے شب اسرا کے دولہ پہ دائم درود. شب اسرا کے دولہ پہ دائم درود. نوشائے بزم جنت پہلا
لاکھوں سلام اے نوشائے بزم جنت پہ لاکھوں سلام کونین دیوالی فرماتے نے جدوں ابو بکر دی آواز آئی نبی کریم فرماتے نے میں سکون چ آ گیا میرے ابو بکر دی آواز آئی سکون آ گیا نبی کریم فرماتے نے مینوں خیال آیا ابو بکر تے کتھے آ گیا عرض کیتی یا اللہ ابو بکر میرے تو پہلے کیویں آ گیا فرمایا کملی والے آئے ابو بکر نہیں آیا سونیا جڑے ویلے تیرے دل چ گھبراہٹ آئی اللہ نے فرمایا سا اسے ویلے ابو بکر دی آواز دے اندر ایک فرشتہ پیدا کیتا کیونکہ سانو پتہ ہے پاویں غاری ہوے پاویں عرشی ہوے پاویں مزار ہوے محمد نو تسلی صدیق نال ہوندی ہے محمد نو تسلی ابو بکر کملی والے نو تسلی ابو بکر دے نام نہ لی ہوندی ہے گرامی قدر حضرات ہونے تھے کہ نکتہ سماعت کر لو حضور فرماتے نے پہلے میں گھبرایا تے پھر جب ابو بکر دی آواز آئی تے میں حیران ہویا گھبراہٹ دل وچ ہوندی ہے تے حیرانگی ذہن وچ ہوندی ہے توجہ حضور فرماتے نے پہلے میں گھبرایا تے جب صدیق دی آواز آئی پھر میں حیران ہویا کہ صدیق کتے کتے یہ دا مطلب ہے کہ آج جڑے بیلی کہندے نا کہ نبی پاک نو معراج خواب چوئی سی حضور جسم لے کے نہیں گئے ایک گھبراہٹ تے اے حیرانگی پہ دس دیئے کہ حضور دل بھی لے کے گئے سن تے دماغ بھی لے کے گئے سن ایک گل خواب دی نہیں بھائی سوچو پڑھے لکھے نوجوان ہو نبی پاک معراج تو جدو واپس آئے تے سب تو بہتا جنہیں رولا پایا او ابو جہل سی وہ گلی گلی جا کے ایک ایک بندے نو کہندا سی ویکھو اگے کہندے نے جبریل آیا سی ہن کہندے نے میں گیا سا گلی گلیوں نے رولے پائے اچھا میں کہوں میں راتی امریکہ گیا سا تساں حیران ہو جانا کہ امریکہ کتے تسی کتے تے جے میں آکھاں میں خواب وچ گیا سا تے کسے نو کوئی اعتراض نہیں کیونکہ خواب وچ بندہ کدھر بھی جا سکدا ہے اے جڑا ابو جہل نے رولا پایا ہے اے دا مطلب ہے گل خواب دی نہیں تو تسی سبحان اللہ پھر گھر جا کے بولے گل خواب دی نہیں ابو جہل دا رولا پہ دسدا ہے گل حضور نے خواب دی نہیں کیتی جاگن دی کیتی تائیوں تے رولے پے ورنہ خواب وچ حضور فرماندے میں گیا تے ابو جہل ایڈے اعتراض دی ضرورت بھی کیڑی سی ابو جہل دے اعتراض پہ دسدے نے کہ گل خواب دی نہیں یہ میں گل آگے جا کے عرض کرنا آئیے کملی والے فرماندے نے پھر میں اگے گیا قولین دیوالی فرماندے نے پھر میں اگے گیا اتھو تیک نہ کوئی ہو رہ گیا اتھو تیک نہ کوئی ہو رہ گیا ایک کالیاں زلفاں والا ہے جڑا حد سدراں دی توڑ گیا ایک کالیاں زلفاں والا ہے جڑا حد سدراں دی توڑ کملی والے فرماندے نے پھر میں اوتھے گیا جتھے تک کوئی نہیں گیا کملی والے فرماندے نے پھر میں اگے جا رہا ہوں میرے کنہ چاواندہ ہوں لگ بیاں ادنو منی نیڑے آ جاؤ آوازیں آ رہی ہیں ادنو منی نیڑے آ جاؤ ادنو منی نیڑے آ جاؤ نبی کریم فرما دینے میں اللہ دے نہ قریب چلا گیا اللہ دے قرآن نے اسے قرب دا ذکر فرمایا ثم دنا فتدلّا فکان قاب قوسین او ادنا گل مو گئی رب نے فرمایا ثم دنا فتدلّا میری ملت دے نوجوانوں اس تو پیچھے پیچھے جتھو حضور گزرے نے نا او حضور دی معراج نہیں اس تو پیچھے جتھے جتھے حضور گزرے اس جگہ دی معراج سی کہ حضور گزرے نے
ہن حضور دی معراج شروع ہوئی. نبی پاک فرماتے ہیں ثم دنا، قرآن نے فرمایا ثم دنا فتدلی، پھر وہ قریب ہوا، پھر اور قریب ہوا. ایتے ہن تسی کدے ثم دنا تے فتدلی دا مزہ لو تے لطف لو. اللہ نے فرمایا پھر وہ قریب ہوا. وہ کون ہے؟ یہ کسی نے نہیں پتا. سورۃ النجم دی ابتدائی آیات وچ جنیاں جگہ کہ نا او دا کسی نے نہیں پتا وہ کون ہے. پر جے دسیے سچی گل ہے جے کائنات نو پوچھے تے ساری کائنات نو پتا وہ کون ہے. اللہ فرماندا ثم دنا، پھر وہ قریب ہوا، فتدلی، پھر اور قریب ہوا. کتنا قریب؟ فرمایا فکان قاب قوسین او ادنا. میں ہر سال کہنا کہ اتھے رب نے ایک ایسا طریقہ دسن دا ارشاد فرمایا کہ گل سمجھ آؤندی بھی نہیں تے آؤندی بھی تے میں بیان کرنی بھی ہے تے نہیں بھی کرنی ہے تے تساں سمجھنی بھی ساری ہے. اللہ فرماندا فکان قاب قوسین او ادنا، پھر وہ دو ذاتاں اتنی قریب ہوئیاں جویں کمان ہوندیاں نے. دو کماناں تیر تے کمان دیکھے نا، کمان اس طرح ہوندی ہے. عرب دے دو قبیلے جدو صلح کردے سن تے انہاں دونوں قبائل دے جڑے سردار ہوندے سن نا، وہ پورے قبائل دے سامنے تے لوگاں دے سامنے اپنی اپنی کمان نو اس طرح کر کے ملاندے سن. اس طرح کر کے کماناں تو مراد ملان دا مطلب یہ ہوندا سی کہ اج تو بعد ساڈی صلح ہے، کوئی جنگ نہیں. جڑا ایدا دشمن ہے وہ ایدا دشمن ہے، جڑا ایدا یار ہے وہ ایدا یار ہے. اللہ فرماندا فکان قاب قوسین. اللہ فرماندا انج دو ذاتاں ملیاں جویں دو قوسین، یعنی قوسین مطلب دو کماناں مل دیاں. ہن ایتھے توجہ کرے جی، یعنی کہ اللہ نے فرمایا قوسین دا مطلب تو ہاڈا اے ہوندا ہے کہ جڑا ایدا دشمن ہے وہ ایدا دشمن ہے، جڑا ایدا دشمن ہے وہ ایدا دشمن ہے، جڑا ایدا یار ہے وہ ایدا یار ہے، جڑا ایدا یار ہے وہ ایدا یار ہے. اللہ فرماندا شب معراج اسی بھی انج ملے تے آکھیا کملی والے اج تو بعد جڑا تیرا یار ہے وہی میرا یار ہے، تے جڑا تیرا نہیں ہو میرا نہیں. اینج مل گئے نا. ہن اگلی گل سنیے، پر گل ایتھے قرآن نے مکائی نہیں نا. اللہ فرماندا فکان قاب قوسین او ادنا، انج ملے جویں دو کمانا، پھر اس تو بھی اگے. ہن اس تو اگے کی او ادنا. او ادنا کی ہے؟ اے معراج ہے. سنیے ایک کمان تسا دیکھے جدو دو بندے گلے ملدے نے تے ایک بھی اس طرح کر دے تے او جڑا ادھروں آندے او بھی اس طرح کر دے، ہے نا. تے اے کی بن گئی کمان. ہن اللہ فرماتا فکان قاب قوسین، انج ملے جویں دو کماناں ملدی ہیں. پر گل ایتھے مکی نہیں. او ادنا، آئی معراج. اینو معراج کہندے نے. اس تو پیچھے پیچھے بس ساری انہاں جگہ دی معراج سی جتھوں حضور گزر کے آئے. آئی میرے نبی دی معراج. فکان قاب قوسین او ادنا. تے گلاں کی ہویاں اور رب نے کیسا راز بیان کیتا. فرمایا فاوحا الی عبدہ ما اوحا. فرمایا پھر رب نے اپنے یار تے اپنے بندے ول وحی کیتی جو کیتی. وحی کیتی جو کیتی. وحی کیتی لے آندا ہے تے جبریل تے بہت تھلے رہ گیا ہے. پھر کیڑی وحی جڑی رب نے اس ویلے یار نو کیتی. فرمایا فاوحا الی عبدہ ما اوحا. پھر اللہ نے اپنے یار نو وحی کیتی جو کیتی. ہن آسان کر کے عرض کراں، اے تواڈے چ کوئی بیلی تے میں دوویں کٹھے لاہور چلے جائیے تے سارا لاہور گھوم پھر کے آ جائیے، یا کوئی بھی دو یار چلے جاون تے او واپس آؤں تے تیسرا بندہ وچ بہ جائے، او پوچھے گئے سو تے کی کر کے آئے ہو، تے او یار نو اشارے چ گل سمجھائے. او گئے سا نا بادشاہ مسجد اوتھے او ہی آکھیا. پر او سمجھ گیا کہ کی آکھیا کیونکہ دوویں کٹھے سن، دوواں منظر ویکھیا سی. انہیں آکھیا او جدو داتا صاحب دربار شریف تے گئے سن تے اوتھے او دوسرا تے سمجھ گیا، پر تیسرے نو سمجھ نہیں آئی کیونکہ وہ نال نہیں سی نا. تے انہیں پوچھا کی گلاں پہ کر دیو؟ تے وہ پتہ کی آکھے گا اسی جو بھی کریے تینوں کی. اللہ فرماندا فاوحا الی عبدہ ما اوحا. اللہ فرماندا یار نہ گل کیتی جو کیتی تانوں
نہیں بولے تسی سبحان اللہ، تو سمجھو لذت نہیں دیتی، میرے جملے ضائع کر دیتے. ویکھو میں کی کہہ رہا، فَأَوْحَا إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَا، فرمایا یار نے یار نو وحی کیتی جو کیتی توانو. اے یار تے یار دیاں گلاں نے، اے یار تے یار دیاں گلاں نے. میں سے باتیں پڑھیا کرنا، یاراں دیاں گلاں یار جانن آدم تے پیارا کل بنیا. اے یاراں دیاں گلاں یار جانن آدم تے پیارا کل بنیا. کون ہے دیوالی فرماد نے اللہ نے 50 نمازاں دا تحفہ دیتا. کملی والے فرماد نے میں نمازاں دا تحفہ لے کے آ رہا، سارے نے یاد واپس آ رہے. اللہ دے نبی موسیٰ کلیم 6ویں آسمان تے ملے، بار بار کہتے نے واپس جاؤ. میری امت دے اللہ دے 2 نمازاں فرض کی تھی، انہاں 2 بھی نہ پڑھیاں. عرض کی تھی کملی والے معافی دے دیں، اللہ نے 45 نمازاں دے دیتیاں، 5 معاف کر دیتیاں. پھر گئے پھر آئے، پھر گئے پھر آئے. حضرت موسیٰ بھیج دے رہے، میرے آقا واپس جا دے رہے. ہر چکر پہ اللہ 5 نمازاں دیا معافیاں دیتا رہا. نوجوانوں جڑے ملے 9 چکر لگائے، 45 معاف ہو گئیاں، 5 رہ گئیاں. موسیٰ نے فرمایا پھر جایا جے، فرمایا میں ٹرتے جاواں. اللہ نے 5 بھی معاف کر دینیاں، پر مینوں حیا آندی ہے. اللہ نے کہنا سونے تیرے غلام 5 بھی نہیں سن پڑھ سکدے. ہن جدوں 5 لے کے میرے آقا واپس آ رہے، خیال آیا یا اللہ 50 سن 5 رہ گئیاں. اللہ فرمایا کملی والیا جا کے غلاماں میرا پیغام دے دیویں، 50 دا صفر اساں رکھ لے آئے، 5 تانوں دے دیتا ہے. 5 پڑھ پڑھ کے بھیج دے رہا جے، اسی صفر لگا کے 50 بنا کے رکھ دے رہا. 5 بھیج دے رہا جے، 50 ہی بنا کے رکھاں گے. اسی 50 دے بدلے 50 ہی دے دیواں گے. نوجوانوں حضرت موسیٰ 6ویں آسمان تے بیٹھے نے، بار بار میرے آقا نو واپس بھیج رہے. سوچن دی گل 7ویں آسمان تے بھی ایک نبی نے، او کیوں نہیں واپس بھیج دے؟ 6ویں والے کیوں پہ بھیج دینے؟ نوجوانوں علماء فرما دینے اللہ دے نبی موسیٰ نے کوہ طور تے اللہ نو 9 باری آکھیا رب یارے نہیں یا اللہ جلوہ بھی کھاؤ، جلوہ بھی کھاؤ، جلوہ بھی کھاؤ. اللہ فرمایا لن ترانی تو نہیں بیک سکدا. عرض کی دیا اللہ میں نہیں بیک سکدا، پھر کون بیکھے گا؟ اللہ فرمایا موسیٰ میرا کملی والا بیکھے گا. عرض کی دیا اللہ پھر میرا جلوہ کدھر گیا؟ فرمایا میں یار نو 50 نمازہ دے کے بھیجا گا. تو 9 باری آکھیا سی رب یارے نہیں، فرمایا تو 9 باری واپس بھیجی نہ، ہر چکر تے 5 ہی معاف کراں گا. او مینوں ویکھدا رہے گا، تو اونوں ویکھدا. کیا مینوں ویکھے گا تو اونوں ویکھدا رہیں. پتہ لگیا بھائی اللہ نے معاف 45 کرنیاں سن، اکو چکر چ کر دیندا. اے 9 کیوں لوائے؟ اے 9 ہی کیوں لوائے؟ پتہ لگیا کہ صرف کملی والے آپ ہی معراج نہیں کر رہے، نبیاں نو بھی نال کرا رہے ہیں. نبیاں نو نال معراج کرا رہے. آکھیا تو 9 باری آکھیا سی رب یارے نہیں، تینوں 9 باری محمد دا جلوہ بھی کھاواں گا. گرامی قدر حضرات میاں صاحب فرما دے جنہ اکھاں نے دل بر ڈٹھا، اساں او اکھیاں تک لیاں، تو ملیوں تے ساجن ملیا، ہن آسا ہی لگ پئیاں. حضرت موسیٰ نو آکھیا پھر تو مصطفیٰ نو وکھی جائی. میرے آقا واپس آئے. اللہ اللہ. حضرت موسیٰ کلیم علیہ السلام نے سوئی دے نکے دا کروڑواں حصہ، اے سوئی دا کتنا کو نکا ہوندا ہے جدے وچ دھاگا ڈھالی دے، او دے کروڑ حصے کیتے جانتے، انہاں وچوں ایک حصہ سوئی دے نکے دے کروڑ حصے کرو تے وچوں ایک حصہ. اتنی چھوٹی جی تجلی اللہ نے کوہ طور تے رکھی. اللہ دے نبی حضرت موسیٰ کوہ طور تے گئے تے اللہ نے فرمایا تو انہوں تجلی وکھاواں گے 40 دن اعتکاف کرو. 40 دن اعتکاف کیتا. جس دن ٹرے نا اللہ دا دید کرن تے دیدار کرن تے جلوہ ویکھن تے بڑے تیار شیار ہو کے ٹرے. 70 بندے نال لے گئے.
آخیا جدو میں واپس آواں گا تے 70 بندے قوم نو آ کے دسن گے کہ میں رب نو ویکھ کے آیا. قرآن مجید وچ اللہ نے فرمایا فلما تجلی ربہ للجبل جعلہ دکا وخر موسیٰ صعقا. اللہ نے اپنی تجلی کوہ طور تے رکھی، کوہ طور جل گیا، موسیٰ بے خود ہو گئے. میں لفظ بے ہوش نبی واسطے نہیں بول سکتا کہ بے ہوش معاذ اللہ ہوئے، نہیں، بے خود ہو گئے. گرامی قدر حضرات، حضرت موسیٰ کلیم علیہ السلام جدو ہوشے چاہے تے ویکھیا 70 بندے مرے، طور جل گیا، 70 مر گئے. موسیٰ آپ بے خود ہو گئے. جدو آپ اپنی اصل حالت چاہے تو کلیم ربانی نے عرض کی تھی میں 70 لے کے ایسا اگر مر گئے نا ساری زندگی لوگ میں نے مارنے کے نال لے کے گئے سو مروا کے لے آئیو انہوں نے زندہ کر دے. اللہ زندہ کر دیتے. موسیٰ واپس لے آئے. کلیم نے قوم نو آ کے آکھیا کہ نہ 17 مدے نو پوچھ لو میں رب دا جلوہ ویکھ کے آیا. وہ 70 دے 70 ہی مکر گئے. انہاں کیا نہیں ویکھیا، کوئی نہیں ویکھیا. جدو کملی والے معراج کر کے واپس ٹرے تے جبریل نال حضور نے فرمایا وہ 70 لے کے گئے، ویکھ کے مکر گئے. مینوں کلیاں لے کے گیا تے کلے چھڑ چلیا، نہ کسے جاندا ویکھیا نہ آوندا ویکھیا. اتھے ویکھ کے مکر گئے. مینوں ویکھیا بھی کسے نہیں تے کنے مننا میں رب ویکھ کے آیا. جبریل آندیا کہنے لگے کملی والے فکر نہ کر، کو مننے نہ مننے پر تیرا صدیق تے مننے ہی مننے، تیرا ابو بکر صدیق تے مننے ہی مننے. اکو یار ہزاراں ورگا، بھائی اکو یار ہی ہزاراں ورگا. آکھیا تیرا صدیق تے مننے ہی مننے. کونین دے والی صلی اللہ علیہ وسلم نمازاں دا تحفہ لے کے واپس آئے. حضرت موسیٰ نے سوئی دے نکے دا کروڑواں حصہ ویکھیا جلوہ. انہاں دا حسن اتنا ہو گیا کہ جیڑا حضرت موسیٰ دا چہرہ ویکھدا نا وہ نبینہ ہو جاندے. آپ گلی چو گزر دے آ رہے جیڑا ویکھے نبینہ ہو جائے، گزر دے آ رہے جیڑا ویکھے نبینہ ہو جائے. آپ دی بیگم صفورہ نو پتہ چل گیا، کسے پیغام دیتا کہ حضرت موسیٰ اتنا حسن لے کے آ رہے نے کہ جیڑا ویکھدا نبینہ ہو جاندے. آپ گھر گئے تے بیگم نے اس طرح کر کے اکھیاں تے ہاتھ رکھے. موسیٰ کلیم نے فرمایا سارا جگ منو پہ ویکھدا ہے تو بیوی ہو کے نہیں ویکھ رہی. انہیں عرض کی تھی حضور میں نبینہ نہیں ہونا چاہتی، میں ساری زندگی تہاڈا دید کرنا چاہنی ہاں. تے اے دو اکھیاں رب نے دتیاں نے تے میں دید ایک واری کیوں کراں، میں 2 واری کیوں نہ کراں. اس طرح کر کے نا بیوی نے ایک اکھ دے سامنے پردہ ہٹایا، دید کی تھی، اکھ نبینہ ہو گئی. بیوی نبی دی سی نا، بیوی بھی نبی دی تے بیٹے بھی نبی دی. حضرت شعیب علیہ السلام دی بیٹی سن نا تے حضرت موسیٰ دی بیوی سن. اس طرح کر کے نا تے رمض سمجھ گئی نا عشق دی. اس طرح کر کے موسیٰ دا چہرہ ویکھیا، اکھ نبینہ ہو گئی. ہن اے دے سامنے ہاتھ رکھ لیا تے ایسا اکھ نہ دوسری باری ویکھیا، اے اکھ نبینی ہو گئی، پہلی ٹھیک ہو گئی. ہن کی کر دیا نے ادھر ہاتھ رکھ دیا نے تے اے دے نال ویکھ لیندی ہے، اے نبینہ ہوندی ہے تے اے دے ول ویکھ لیندی نے، اے نبینہ ہو جاندی ہے، پہلی ٹھیک ہو جاندی ہے. بار بار ویکھ رہیاں تے ویکھ رہیاں. او مینوں سچی دسیو جڑا سوئی دے نکے دا کروڑواں حصہ ویکھے وہ بھی ڈائریکٹ نہیں، تور تے پوے تو تور نو ویکھے، ڈائریکٹ نہیں. او دے حسن دا عالم ہے. تے جنوں رب قرآن وچ آکھے ما زاغ البصر وما طغى، اللہ فرماتا میرے یار نے انج میرے وال ویکھیا کہ ٹک ٹکی لگا کے ویکھیا، اکھ جھپکی نہیں. جتھے کملی والے آپ آکھن رأیت ربی فی احسن صورہ، میں اپنے رب نو بڑی سونی صورت ویکھ کے آیا. تے جڑا سوئی تے نکے دا کروڑواں حصہ ویکھے دا آ حال ہے. تے جڑا رج رج کے ویکھے حسن دا کی حال ہویا ہوئے گا. علماء ارشاد فرماندے نے حضرت موسیٰ نے سوئی دے نکے دا کروڑواں حصہ ویکھیا تے حسن تے اتنا ہو گیا، پر اکھ وچ ایک کمال آ گیا کہ کالے رنگ دی کیڑی کالے پتھر تے کالی رات نو ٹردی ہے. حضرت موسیٰ دے ٹرن دی آواز بھی 30 میل تو سن لیندے نے تے کیڑی نو بھی 30 میل تو ویکھ لیندے نے. اجے بھی نہیں تہاڈا سبحان اللہ کہنو دل پیا کردا. او جڑا سوئی دے نکے دا کروڑواں حصہ ویکھے او دی اکھ وچ کمال ہے. کالی کیڑی کالے پتھر تے کالی رات وچ ٹردی ہے تے موسیٰ 30 میل تو او دے ٹرن دی آواز بھی سن لیندے نے تے اس کیڑی نو بھی ویکھ لیندے نے. تے جڑا رج رج کے ویکھے پھر وہ دی سماعت دے کیا کہنے تو دی اکھ دے کمال دے کیا کہنے. بس میرے نبی آگئے، کونین دے والی آگئے، سویرے رولے ہی پہ گئے. ابو جال رولا پا کے صدیق کل گیا تے کہنے لگا ابو بکر جی کوئی آکھے راتی رب کل گیا سا. ابو لہب نال ٹر گیا.
فرمایا منی تے نہیں جاندی کہ راتی آکھے میں راتی رب کھل گیا سا مسجد اقصا چ بھی گیا سا تے عرش اولا تو بھی اگے ہو آیا عقل نہیں ماندی عقل نہیں ماندی عشق ماندا ہے عقل نہیں ماندی یار ابو جہل نے جدو آکھیا نا کملی والا کہندا ہے تے صدیق نے یہ نہیں آکھیا تو دو گڑیاں بیٹھ میں پہلے نبی نو پوچھاں کہ تساں آکھیا کہ نہیں ہاں جڑے کہندے نا کتھے لکھیا ہے اے گل گل تے کہندے نے کتھے لکھیا ہے اے دا مطلب ہے جے عشق دے پینڈے نہیں پے صدیق تے نہیں آکھیا کتھے لکھیا ہے صدیق تے نہیں آکھیا ٹھہر جا میں نبی نو پوچھاں کہ تساں آکھیا بھی ہے کہ نہیں نہیں بس صدیق نے آکھیا جے کملی والے آکھیا نا تے ٹھیک آکھیا جو سونے آکھیا نا عشق نہیں پوچھدا کتھے لکھیا ہے آکھیا کہ نہیں نہیں صدیق نے آکھیا جے یار نے آکھیا نا تے ٹھیک آکھیا ہے آپ نے فرمایا میرے نبی تے اے آکھیا راتی رب کول گیا سا فرمایا میرا نبی تے دو اگلی گل کرے میں تے او بھی منی بیٹھا ہوا ابو جہل تے ابو لہب جڑے ویلے منہ لٹکا کے ٹر پے دروازے چ جا کے ابو جہل ابو لہب نو کہن لگا نبی کہندا راتی رب کول گیا سا صدیق کہندا میرا نبی ادو اگلی گل کرے او بھی منی بیٹھا کہن لگا چل جاندیاں نو پوچھ جائیے ادو اگے کی رہ گیا ہے دونوں واپس آ کے کہن لگے ابو بکر نبی نے فرمایا راتی رب کھل گیا سا تو کہنا میرا نبی ادو اگلی گل کرے میں او بھی منی بیٹھا دس ادو اگے رہ کی گیا صدیق نے تڑپ کے فرمایا ظالموں کدے عشق نہیں یہ کیتا فرمایا میرے نبی نے آکھیا میں راتی رب کھل گیا سا اے تے میں منی بیٹھا جے میرا نبی اے آکھے راتی رب میرے کھل آیا سی میں اے بھی منی بیٹھا کہ رب آیا سی فرمایا ثم دنا فتدلا پھر وہ قریب ہوا وہ کون ہے یہ تے کملی والے قریب گئے تے پھر تے کملی والے گئے تے یہ وہ تو مراد رب تے پھر رب ہی قریب ہویا ثم دنا فتدلا فکان قاب قوسین او ادنا ابو جہل نو اجے بھی سکون نہ آوے کہنے لگا نہ پورا مکہ کٹھا کر لیا کہنے لگا محمد کہندے میں راتی مسجد اقصا چ نبیوں نو نماز پڑھائی اے تے کدے ملک شام گئے ہی نہیں انہاں تے مسجد اقصا ویکھی نہیں سورا مکہ کٹھا کر لیا نبی پاک نو بھی بلا لیا حضور بہ گئے کہنے لگا دسو مسجد اقصا دیا کھڑکیاں کتنیاں نے تے دروازے کتنے نے او دیا کھڑکیاں دا رخ مشرق والے مغرب والے جنوب والے شمال والے دسو تسی نماز پڑھن آؤندے ہو ہر جمعے آؤندے ہو تسی چہرہ میرے ول کر کے بیٹھے ہو میں تانوں پوچھا کہ اے ساڈا اے جڑے دروازے سامنا ایتھے کھڑکیاں تے دروازے کتنے نے دس سکدے ہو نہیں کیوں آؤندے بھی روز ہو جمعہ بھی پڑھ دیو ہے بھی سامنے پر نہیں دس سکتے کیوں کیونکہ توجہ نہیں اجے بھی نہیں بولے سبحان اللہ آسان کر کے دیواں توجہ کنوں کہندے نے توجہ کنوں کہندے نے میں کہاں کہ میرے واسطے سرخ رنگ دا کپڑا بازار چ لے آؤ ایک بندے نو بھیج دئیے او جا کے نہ تے پورا بازار پھر کے آ جائے گا انہوں آ کے پوچھئے کہ بازار چ کیڑا کیڑا کلر سی کیوں او تے سرخ ڈھونڈدا رہے باقیاں وال تو انہیں توجہ ہی نہیں کی تھی وہ تے ڈھونڈدا ہی ویکھدا ہی سرخ وال رہا اینو کہندے نے توجہ نبی پاک گئے پر توجہ نہیں فرمائی کیونکہ حضور اس کام نہیں سن گئے کہ کھڑکیاں دسن کھڑکیاں گندے رہن دروازے گندے رہن رخ ویکھدے رہن ابو جہل دی چال ویکھو انہیں سارے مکے نو اکٹھا کر کے آکھیا محمد نو پوچھو جے گئے سن تے مسجد اقصا دے دروازے تے کھڑکیاں کتنیاں سوال بڑا عجیب سی رب نے فرمایا جبریل جی مولا فرمایا میرے یار دے تے سوال ہو گئے یا اللہ کی کراں اللہ نے فرمایا جے کر مسجد اقصا نہیں اٹھاؤ جلدی کر میرے یار دے سامنے لے جا جبریل نے مسجد اقصا میرے نبی دے سامنے کر دی تھی نبی کریم نے کھڑکیاں بھی گن کے دس دیتیاں دروازے بھی گن کے دس دیتے انہاں دا رخ بھی دس دیتا نوجوانوں کو کی جمعہ پڑھنا ہونے والے ہو جڑی چیز تو میری تے دعا دی توجہ ہٹ جائے سانو اس چیز دے کول جانا پیندا ہے اس چیز دے کول جانا پیندا ہے پر جی دے تو محمد دی توجہ ہٹ جائے انہوں ٹر کے محمد کول آنا پیندا
جدے تو ساڈی توجہ ہٹ جائے سانو اودے کول جانا پیندا ہے، پر جدے تو کملی والے دی توجہ ہٹ جائے انہوں چل کے محمد دی بارگاہ چاہنا پیندا ہے۔ دعا کریا کرو سائیاں دی توجہ چی رہی ہے، سائیں توجہ چی رکھن، حضور اپنی نگاہ بے چی رکھن۔ آؤ آخری گل، ابو جہل نو اجے بھی چین نہ آیا، انہیں آکھیا اے کہندے نے کہ میں راتری واپس بھی آیا تے کہنے لگا میرے 3 قافلے تجارت دے 3 قافلے اس ویلے مکے والا آ رہے نے۔ محمد نو کہو جے ملک شام گئے سن وہ قافلے کتھے نے تے مکے کدوں آؤں گے؟ عجیب سوال، کتھے نے تے کدوں آؤں گے؟ ایک کسے نو نہیں پتا ہوندا آن والا کدوں آوے گا، کیوں؟ وہ رک بھی سکدا ہے، پر انہیں آکھا محمد نو پوچھو قافلے کتھے نے تے کدوں آؤں گے؟ سنو میرے نبی دا جواب، میرے نبی نے فرمایا ایک قافلہ من مقام روحات ملیا۔ حضور نے فرمایا جدو میں انہاں دے قریب تو میرا براق گزریا تے انہاں دا اونٹ ڈر گیا تے اس اونٹ دے اوتے جڑا بندہ بیٹھا سی وہ ڈگ پیا تے اودے بازو دی ہڈی ٹوٹ گئی۔ آن تے پوچھ لیا جی۔ ابو جہل نے پوچھا وہ قافلہ کدوں آئے گا؟ میرے کریم آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ وہ قافلہ رستے دے اندر مقام روح آتے ہوئے فرمایا جدو صبح سورج طلوع ہوئے گا نا وہ قافلہ آ جائے گا۔ ابو جہل کہنے لگا دوسرا، فرمایا دوسرا قافلہ وہ منو فلان مقام تے ملیا، مقام صخرات فرمایا وہ ملیا۔ حضور نے فرمایا کہ وہ قافلے والے اندر نا ایک اونٹ گواچ گیا سی، وہ اونٹ پہ ڈھونڈ دے سن۔ میرا جدو براق انہاں دے قریب تو گزریا تے میں کہا السلام علیکم، وہ قافلے والے میری آواز سن کے تے انہاں وعلیکم السلام آکھیا تے نالے انہاں چوں ایک بندے آکھیا کہ اے تے آواز محمد دی۔ انہاں پوچھا وہ قافلہ کدو آئے گا؟ فرمایا وہ ادھی رات ویلے آ جائے گا، آؤں تو پوچھ لیا جائے۔ ابو جہل کہنے لگا تیسرا قافلہ کتھے؟ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ وہ فلاں مقام تے وے جدو سورج صبح طلوع ہوئے گا نا اس ویلے وہ قافلہ آ جائے گا۔ ہن میری ملت دے نوجوانوں سارے ابو جہل کہندا چلو اٹھو اٹھو آؤ مکے دے باہر چلیے تے آؤ ویکھنے قافلے کدوں آندے نے۔ ایک پہاڑی تے مسلمان بیٹھ گئے تے ایک پہاڑی تے کافر بیٹھ گئے۔ ہن قافلیاں دا انتظار ہویا، جو ہی سورج غروب ہویا نا تے آواز آئی او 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 قافلہ آ گیا جی۔ ایک آ گیا، انہوں نے پوچھا، انہوں نے آکھیا بالکل اس طرح اونٹ دے اوتے ساڈا بندہ ڈگیا تے اودی ہڈی ٹوٹ گئی، بالکل ٹھیک بات ہے۔ ہن دونوں بیٹھے تھے، قافلہ دوسرا ادھی رات ویلے آ گیا۔ ہن تیسرے دا انتظار ہے، کدو سورج طلوع ہوئے تے کدو قافلہ آوے۔ نوجوانوں ادھر والے قافلے نو ویکھ رہے نے تے ادھر والے سورج نو ویکھ رہے نے۔ ایک پاسے سورج نو ویکھ رہے کہ والے قافلے نو ویکھ لے۔ قافلہ رستے چ رک گیا، اللہ نے فرمایا سورج ٹھہر جا، قافلہ رک گیا۔ نوجوانوں اج رات ایڈی لمبی ہوگی، نہ سورج چڑھدا ہے نہ قافلہ پہ آیا ہوندا ہے۔ ایک سورج ول ویکھی جا رہے کہ قافلے نو ویکھی جا رہے، نہ سورج چڑھدا ہے نہ قافلہ آوندا ہے۔ جڑے ویلے قافلہ اپنی مرضی دے نال ٹریا، اللہ نے فرمایا سورج ٹر پیا، قافلہ ٹر پیا۔ نوجوانوں ادھر سورج طلوع ہویا، تھوڑا جا سورج نظری آیا، قافلہ نے نعرہ مار کیا کہ او سورج چڑھ گیا جائیں۔ ادھروں آواز آئی او قافلہ آ گیا، ادھروں سورج چڑھ گیا، ادھروں قافلہ آ گیا۔ میری ملت دے نوجوانوں، ابو جہل جڑا بڑے رولے پاندا سی، میرے آقا علیہ السلام دی معراج نے ہر چیز ثابت کر دیتی۔ تیری معراج کہ تو لوح و قلم تک پہنچا، میری معراج کہ میں تیرے قدم تک پہنچا۔ حضور جڑا تحفہ معراج تو لے کے آئے وہ نماز ہے۔ جڑا چاہتا ہے کہ میرے آقا دی معراج شریف دا مینوں کی تحفہ ملے ہے، وہ 5 وقت نماز پڑھے۔ حضور نے فرمایا میری اکھاں دی ٹھنڈک نماز ہے۔ جڑا چاہتا ہے میرے والو حضور دی اکھیاں ٹھنڈیاں ہو جان، وہ 5 وقت دی نماز پڑھیا کرے۔ اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے، آمین۔ واخر دعوانا